تینوں کی مسئلہ وا؟ استاد جی، اج کیوٹ لگ رہے ہو ماشاءاللہ۔ میں ہے ہی کیوٹ آں بیٹے۔ ہاں، استاد جی، کیا ہوا؟ توں کتے مینوں چھوٹے ہوندے نہیں سی ویکھیا، جدوں میں کوئی 18، 17 سال دا سی۔ استاد، یقین کر۔ ہاں جی، اودوں وی تھوکاں سٹدے سی۔ اودوں اگلے سٹدے سی۔ میں بعد چ سٹنیاں شروع کیتیاں، 20 توں بعد۔ استاد جی، نہیں۔ لاراں۔ تسی لگدے نہیں، ینگ لگدے ہو ہلے۔ ہے نا؟ ہاں۔ اینڈ والی ڈیٹاں چ لگدے، سب نوں لگدے۔ آہ 2 دن رہ گئے تنخواہ ملنے چ، ہن تے تینوں لگنا ہی آ میں۔ کیوٹ ہی لگ۔ ہاں۔ استاد جی، نہیں، میں 2 مہینے پہلے ناظرین ایہناں ساریاں نوں کہہ دتا سی، تسی ایہناں نوں علیحدہ وی پچھ سکدے بھاویں نمبر کر کے، میسج کر کے۔ 2 مہینے پہلے میں کہیا سی، بھائی نا 24 تک اپنا انتظام کر لو، 24 توں بعد جیہڑے جیہڑے مینوں لوڑ ہوئی میں اوہناں نوں بلا لیا کراں گے۔ باقی موج کرو۔ ہن تسی ایس ٹائم جاؤ، کھیلو، پٹو، پیسہ کماؤ۔ ہن تہانوں چینلاں توں آفر آ رہی ہے، تسی جاندے ہی نہیں پئے۔ میری جان چھڈو، کتے نکلو ایتھوں۔ استاد جی، تسی کہیا سی۔ مینوں تے میرے ناظرین نوں کدی تنہا وی چھوڑ دیا کرو ہمیں۔ اوئے ہوئے۔ وچ ہی سیاپا پایا، میں اوہناں نال 100 گلاں کرنیاں ہوندیاں تہاڈے توں چوری۔ چھڈیا سی، اوہ فیر 40 کو گئے آئے سی۔ آہو۔ جی، نالے اینا وی نہ تنہا ہووو کہ بعد چ سانوں کوئی پچھے ہی نہ۔ نہیں، نہیں استاد جی، آفراں اسی اللہ معافی، اسی پیسیاں وچ ویکھ کے اسی بیٹھے آں۔ تہاڈی اسی محبت نوں بیٹھے، اللہ معافی دے، اگلے ریٹ ودھاؤن تے اسی جان والے بنیے۔ اودھروں ریٹ ہی نہیں دینے۔ میں کہنا استاد جی، نکلو کتے، کتے عزت دے نال ہی دفع ہو جاؤ۔ استاد جی، اوہ ٹھیک ہے، مینوں تے استاد جی مسئلہ کوئی نہیں ہیگا، میں تے اپنا فیر کم کوئی نہ کوئی لبھ لینا۔ ایہدا رولا بنیا وا۔ نہیں، رولا نہیں بنیا، رولا بن جانا استاد جی۔ ایہہ نا مینوں اک امریکہ توں بندہ وا کوئی، اوہنے میسج کیتے پہلے، میں کنے دن اوہنوں ریپلائی نہیں کیتا۔ فیر میں اوہنوں کہیا مہربانی، اوہ کہندا تیرا میں فین آں۔ میں کہیا نمبر کتھوں لیا؟ استاد جی، اوہنوں کسے نے نمبر دتا، اوہ کہندا میں تینوں گفٹ بھیجنے آ۔ اوئے ہوئے ہوئے ہوئے۔ استاد جی، میں ڈر گیا۔ میں کہیا ایہہ لگدا میرے نال نا عزت نفس نال کھیلن ڈیا ہے، میرے ضمیر مطمئن نال کھیلن ڈیا۔ ضمیر مطمئن۔ ہاں، میں کہیا نہیں، میں استاد جی لئے ہی نہیں۔ میں کہیا ایویں کوئی گیم دے وچ آؤں گا، ہیں؟ نہیں، نہیں، بڑے بڑے لوک پیار کردے آ، ہو سکدا اوہدیاں سچی مچی تیرے لئی فیلنگ اچھی ہووے۔ استاد جی، فیلنگ اچھی ہونی۔ لیکن ایہہ ہے کہ بچنا چاہیدا۔ ہاں جی، میں وی اک ادھا کر کے بعد چ ایہناں دے وی مدے اپنے تے پواؤں۔ فائدہ کہ نہیں دانش بھائی؟ اک بندہ استاد جی، اوہ دبئی چوں پتہ نہیں کتھوں، اوہ مینوں کہندا، "دانش کو میں نے آپ کا سامان دے دیا ہے۔" استاد جی، ہن گل سنیو استاد جی، اوہنے مینوں کمنٹ کیتے، کہندا، "20,000 روپیہ اس میں بند تھا پرچی میں، اور جیکٹ۔" اوہنے مینوں استاد جی سکرین شاٹ وی بھیجے، کہندا، "آہ والی جیکٹ تیری، آہ والا۔" دیکھ لو بھائی ایدھر۔ استاد جی، میں کہیا، حساب لا لو۔ استاد جی، اگے تے دیکھو۔ کمینگی دی انتہا چیک یار۔ اگے تے دیکھو استاد جی، میں ایہدے نال گل نہیں کیتی۔ میں کہیا، یار، ایہہ ایداں دا ہے نہیں۔ میں اوہنوں بڑیاں گارنٹیاں، کہندا، "بھائی، تجھے پتہ چل جائے گا، دودھ کا دودھ، پانی کا پانی ہو جائے گا۔" استاد جی، میرے تپک 14 روشن ہوئے۔ اوئے۔ میں استاد جی، میں کہیا، اوہ جیکٹ ایہنوں پائی ویکھی۔ میں کہیا ایہنوں دسنا نہیں استاد جی، ایہنوں میں ویکھاں گا، ایہنوں ایہہ پاندا کہ نہیں۔ اوہ پرفیوم وی کدی میں لاگے جا جا کے ویکھدا رہیا، آئی نہیں استاد جی۔ تے اوہ پرفیوم تے فیر وی نہیں آؤنا بھاویں۔ جیکٹ وی نہیں استاد جی، میں تے اوہنے پاؤنی، پاگل آ پاوے۔ ایہہ وی تہاڈی گل صحیح ہے۔ جدوں ایہنے اوہنے جیکٹ ویچی آ، لیکاں والے سویٹر لے لئے، جرسیاں۔ ہاں۔ ایہہ وی ہو سکدا، ایہہ وی ہو سکدا۔ استاد جی، جیہڑا بندہ اوتھوں لے کے مینوں نہیں دس رہیا، اوہ اگے وی سامان ڈیزرو کر سکدا۔ ہاں۔ ایہہ بہت اچھا، توں وچ وچ انگلش بولن لگ پیا، بڑا اچھا کم آ۔ استاد جی، ہاں جی۔ Good, good. ایہنے میرے تک نہیں پہنچیا، ایہہ اگے ہی کتے، ایہہ ایویں نہیں منہ کالے ہوندے۔ ہاں جی۔ ایہہ گھٹ بھر گیا۔ استاد جی، ہاں جی سر۔ تسی پہلے دسو کہ میں تہاڈی نظر چ ایداں دا ہے؟ جی، جی، جی۔ بس فیر ٹھیک ہے۔ ہائے، ہائے، ہائے۔ تسی ہے۔ جیو بھائی، واقعی تیری گل صحیح سی۔ ایہنے نہ سویٹر پایا، نہ جرسی پائی، نہ پرفیوم۔ بندہ ایہہ ہی آ، ویل۔ میں دے داں گا یار، اوہ میرے مال دے داں گا۔ نہیں استاد جی، اوہ بندہ دبئی، پتہ نہیں شپنٹن کتھے، اگے رشیا دا بندہ ہے۔ اوہ شپنٹن اگے ملک ہیگا۔ اودھر دا استاد جی، باہر۔ کچلے دے نال۔ ہاں جی، اوہ مرنڈا دے نال۔ مرنڈا، ہاں۔ استاد جی، اوہ کہندا دھپ سڑی مینوں ملیا لیٹ موڑ دے لاگے۔ اوہنے مینوں اوہ سٹاپاں دے نام دسے جتھے جتھے اوہدے کول۔ اچھا، اوہ بندہ اوتھوں آیا، اوہنے ایہنوں سامان پھڑا تا۔ ہاں جی، گڈی دے وچ۔ ایہہ اوہنوں کداں، ایہہ اوہنے ایہنوں بلایا ہونا، ایہدا نمبر ہونا اوہدے کول۔ ہاں، جیہڑا ٹی ٹی پارٹنر لگا۔ ایہدا نمبر اوہدے کول ہونا، اوہنے ایہنوں فون کر کے بلایا، اوہنے ایہنوں وی سامان، توں بیوقوفا صرف اک گل کر رہیا کہ اوہنے تیرا سامان ایہنوں پھڑایا۔ ہاں جی۔ اوہنوں اوہنے اوہدا کنا دتا ہوؤ؟ اوئے۔ ایہہ ہوندا پتہ کی آ؟ آہ وی تیرا، آہ وی تیرا، آہ وی تیرا، آہ وی میں تیرے والے آ۔ آہ اک شاپر نا دانش، اوہنوں وی دے دئیں۔ انج ہوندا، تیرا تے اینا کو ہونا، جیہڑا اوہنوں دتا اوہدا حساب لا۔ ایویں چمکاں وج رہیاں۔ ایہہ ساری شاپنگ میرے نال کردا رہیا مٹھے ہن تک۔ ایہہ ہن میرے نال جاندا ای نہیں، میں کلا ای کھجل ہونا، کدی کتوں کوئی شے لیانا، کدی کو۔ ایہنوں بھائی آندا ای آ، ایہدا مطلب۔ ایداں ای آ۔ ہن میں لیندا ای نہیں، مینوں بڑی دیر ہو گئی استاد جی، کوئی لئی نہیں۔ ہاں، توں کتھے لینیاں ہن؟ بہت دل دکھیا یار، مینوں تیرے تے، مینوں توقع ای سی اوہ تیرے توں۔ توں ایداں دی ضرور کریں۔ اتوں استاد جی، اگے مینوں نا چھوٹیاں ہو جاندیاں سی، ایداں اوداں شے دے دیندا سی۔ نہیں، نہیں، نہیں۔ آ مینوں نا جدوں اگلے نوں ناپ پورا دسو نا، فیر اگلے پوری بھیجدے نیں۔ بالکل، ایہہ اکو ریٹ بھیجدے نیں اگلے۔ نہیں، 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 استاد جی، نہیں۔ ایہہ کیہو جیہی گل کرن ڈئے؟ اللہ معافی دے استاد جی، مینوں شیواں، میں پاکستان چ ای کم پا لینا۔ باہروں دا تے بہت دور۔ کل کیوں؟ استاد جی، ایہنوں وی میں من گیا۔ گیمراں دے وچوں انڈرٹیکر آ استاد جی۔ گیمراں دے وچوں۔ گیمراں دے۔ استاد جی، اک شے وی فری دی اک اگلے کول، اوہ کیہڑا جوس سی، دسیں مینوں ہن تے، ایڈے انگلش جوس آ، مینوں نام نہیں آؤندے۔ ایہہ منٹ مالٹ۔ منٹ مالٹ۔ آہو۔ ہے استاد جی، اوہ پی کے آیا اوہناں کول۔ دس، اوہناں نے ہفتہ پورا ویڈیو نہیں اپنے چینل دی دیکھنی میرے کول لکا لکا۔ نہیں، نہیں استاد جی، اک تہاڈا اوہ شکریہ پینڈنگ آ۔ تے اوہ جیہڑا بڑیاں پیاریاں جرسیاں ایس فرینکی بھاجی نے تہانوں بھیجیاں، تسیں پاؤندے کیوں نہیں؟ مینوں بار بار کہندے تسیں پچائیاں ہے وا۔ اوہ جیہڑیاں جرسیاں نہیں سی آئیاں، تسیں سٹ سٹ دتیاں کتے پئیاں۔ کتھے میں سٹ سٹ دتیاں؟ آئیاں کدوں مینوں جرسیاں؟ استاد جی، مینوں معاف کر دیو۔ آ وے یار، استاد جی نے اوہ پائیاں نہیں سی، یعنی کہ چاہ پرانے سیٹ تے تسیں اوہ بھائی جان، اوہ میرے دوست نے بھیجیاں سی۔ نہیں، نہیں، نہیں۔ اچھا، اچھا، اوہ جرمنی چوں۔ استاد جی، اوہ چاپر جیہڑی اک مشین آئی، اوہ چاپر مشین نہیں سی آئی؟ ہاں۔ اوہ تے نال جرسیاں، اوہ کتھے نیں؟ ایڈیاں مزیدار سی، اوہ اوہناں نے سکاٹ لینڈ توں تہاڈے لئی بھیجیاں سی۔ اوہناں نوں پتہ وی نہیں۔ استاد جی۔ یار، میں صحیح کہنا استاد جی، کتھے اوہ؟ تسیں بھل ای گئے او وی کتھے؟ اوہ جرسیاں میرا خیال گھرے ای کڈھ لئیاں کسے نے۔ تے باقی سامان مینوں دے دتا وا۔ استاد جی، ایداں دی گل نہ کرو۔ نہیں، کسے ٹائم بڈھی وی کڈھ لیندی، نہیں بندے نوں دسدی کہ سمجھدی کہ شاید اپنے لئی لیائے نیں۔ کیہدی؟ بندہ پتہ کرے گھر جا کے، ہو سکدا گھر ای پئیاں ہون کتے۔ او یار، میں نہیں بولدا، میں نہیں بولدا۔ استاد جی، دو پرفیوم سی، مینوں معاف کر دیو۔ اوہ بھائی نے کہنا، یار، پتہ نہیں ایہنے۔ نہیں، نہیں، دو ای سی پرفیوم، دو ای ہونے نیں۔ ہاں۔ اک میرے کول آ۔ نہیں یار، نہیں، دو پرفیوم سی، اک دو جرسیاں، تن جرسیاں سی، اک چاپر میں، یار، اوہ فلو دے وچ زیادہ چیزاں گنا جانیاں۔ اوہ پتہ کی، اوہناں نے نا ویکھیا استاد جی جوس بہت پیندے تے اوہ بڑی دیر دے استاد جی دے نال تعلق، پیار محبت۔ کتھے مینوں تسیں ویکھیا جوس پیندیاں؟ اوہناں نے کتھے ویکھیا مینوں جوس پیندیاں؟ اوہ ریڑھی توں جدوں تسیں پیسے کیہڑا جے جوس میں پیتے؟ استاد جی، جدوں گاجراں والا جوس پیتا، پیسے نہیں نکلے تے اوہناں نے بنھ لئے۔ او یار اللہ۔ تنخواہ پین دی توں گل۔ کنہاں نے بھیجے، کیہڑے نیں؟ فرینکی بھاجی نے۔ فرینکی بھاجی، ایہہ میں تہاڈے نال اک فرینکی ہو کے گل کرن لگا۔ To be Frankie who. To be Frankie. بھائی جان، اوہ جیہڑی تہاڈی جوسر مشین ہے نا، اوہ میں پہنچا تی ہے جتھے اوہدی بہت اشد ضرورت سی ایس ٹائم۔ اوتھے چلی گئی اوہ۔ ماشاءاللہ۔ اوہ تسیں، میں تہانوں دسنا نہیں، لیکن میں تہانوں دس دیواں، تسیں کہنا، استاد جی روح راضی کر تی۔ یعنی کہ ویچ ٹھیک ہے، یعنی اندر ای پئی ہے، لیکن اوہ کسے میں پہنچا دینی ہے۔ اوہ میرے نالوں 1000 گنا زیادہ اچھی جگہ تے جائے گی جتھے اوہدی ضرورت ہے۔ اللہ جزا دے۔ پرفیوم اک۔ نہیں، دو استاد جی۔ اوہو، دو ای۔ استاد جی، دو پرفیوم۔ دو ای پرفیوم سی نا۔ ٹھیک آ۔ تے دوجی ایہہ آ کہ تسیں، ہور کی سی؟ جرسیاں، جرسیاں۔ اوہ شرٹاں۔ اوہ دوویں ای جرسیاں۔ استاد جی۔ اک پرفیوم تے دو جرسیاں۔ او میرے مولا۔ فرینکی بھاجی۔ ایہدے نالوں تے چنگا سی میں کڈھ لیندی۔ جرسیاں نوں میریاں نگاہواں ترسیاں۔ اچھا، میں اگلے شو چ کڈھ کے ایتھے رکھ دینی اندروں۔ اگلے شو چ؟ ہنے ای 1 منٹ چ لایا، اگلا شو کتے دیکھیا؟ استاد جی۔ آہ صوفے دے نال سارا کجھ پیا۔ ہاں۔ ہاں، جا، اوداں ای پیا سارا کجھ، میں اوہنوں قسمے لیاواں۔ ہاں، جا لیا، جا۔ چلو جی، 1 منٹ ذرا، اوہ پئیاں نیں۔ جے نہ لبھیاں۔ استاد جی، میرے نال شرط لگ گئی، میری تنخواہ لگ گئی، قسمے خدا دی قسمے، تنخواہ لگ گئی۔ لے کے آ۔ دو پرفیوم، 1 منٹ یار۔ نہ لبھیاں، فیر اسیں سارے تیرے گھر وی جانا وا۔ او ٹھہر، میرے گھر کاہتوں جانا وا؟ دیکھیں فیر لبھدیاں۔ او ٹھہر جا ایڈا توں۔ میں ہو گیا نا۔ نالے استاد جی، جیہڑے تہاڈے وڈے ڈبے نہیں پئے، ہاں۔ اوہدے سامنے اک چٹا شاپر پیا نا تھلے ٹیبل تے، اوہدے گچکاں گچکاں وا، اوہ تے کھاؤ، سمیل مارن ڈئیاں وا۔ ہاں جی، ایہہ فری۔ مہینہ اوہ کتھوں آئیاں؟ اوہ مہینہ گڈی چ پئیاں رہیاں، تسیں کہیا عبداللہ دیاں، عبداللہ کہندا مینوں نہیں پتہ، اوہ سانوں دے دیو، نہیں کھانیاں۔ تے ایہہ لے کے آوے نا، تسیں کہنا، ایہہ تے جرسیاں استاد نوں کل نوں دے کے گیا بندہ اک۔ ساڈے سامنے، ساڈے سامنے دی۔ لو جی ناظرین، او ہو ہو ہو۔ ایہہ کٹی نہ وچ لا دئیں۔ جیہڑا کٹنا ہوندا کٹدا نئیں، جیہڑا نئیں کٹنا ہوندا کٹ دیندا۔ ایہہ وچ ای لا دئیں جیہڑا میں کہنا جرسیاں والا۔ اوکے۔ فل توں کہیں میرے سامنے بندہ پھڑا کے گیا۔ ٹھیک اے استاد جی۔ باقی استاد جی، ایہنے کل گیم وی پائی، 12,000 والے بوٹ استاد جی، اوہناں نے اپنا کر کے اوہنے کہیا 8 تے چلو، اوہ محبت کردے۔ اوہناں نے استاد جی 6 دے لائے، ایہہ 3 دے کرا کے لے آیا اوہناں۔ اوہ 6 والے۔ اوہ آرٹسٹ تے ہن پہلی تے گل آ، جتھوں ایہنے لیا نا، اوتھے 12,000 والے بوٹ ہوندے ای نئیں۔ ہاں جی، ہوندے آ۔ کتھے؟ کتھے؟ ایہہ نا لنڈے چ؟ لائلپور چ۔ لنڈے چ؟ ایہہ واقعی تہاڈی گل صحیح اے۔ نئیں، لنڈے چ تے لائلپور گیلری۔ لائلپور گیلریاں تے اوہ جنہاں نے شیشے۔ ہاں جی۔ ہاں۔ تے میں ایہنوں اوتھے استاد جی کہیا، میں کہیا ساری عمر توں اوہ گلے بوٹ چیک کردا رہیا، اوہ جیہڑے اوہناں نے بورے تے لائے ہوندے۔ ہیں؟ اوہ عباس، ایہہ اوتھوں لے لو جی، ہن تسیں دسو، اینی دیر لگدی اے جرسیاں لیاؤن تے؟ اینی دیر لگدی اے؟ ہن استاد جی ڈرن ڈیا، آپ وی نہ پھڑیا جاوے۔ اوتھے اوہ پیا۔ اک ہور لبھ کے نا پرانیاں لیا کے ایہنے کہنا، "استاد جی، تسیں ایڈی چھیتی ہنڈا لئیاں۔" لیکن استاد جی، تسیں تے پاؤندے بہت تیز او۔ آہو۔ ہاں جی۔ اوتھے ای پریشان ہو گئے۔ بس ایہہ مینوں لگدا اودھروں پریوں دی نکل گیا باہر۔ مظہر نوں فون کرن ڈیا وی 10 منٹ چ پہنچا جرسیاں گھر۔ چلو جرسیاں پہنچا پا۔ یار، ایتھے آہ، حساب لا دے۔ گل کھل گئی اوہ اج۔ جرسیاں لبھن گیا۔ بھائی، شیشی نئیں لبھنی ہن، ایہنے علم نال ویکھیں، اوتھے کوئی نویں لیاؤنی اے، ویکھ لئیں۔ ہیں؟ لے لے۔ پر اوہ کتوں نہ کوئی لبھ کے لے آئے چیز۔ استاد جی، آہ ویکھو، آہ ٹراؤزر۔ آہ لیا؟ آہ ویکھو۔ آہ۔ آہ۔ کتھوں بھیجیاں بھا جی نے؟ ایہہ بھا جی سکاٹ لینڈ۔ سکاٹ لینڈ توں؟ آہ سکاٹ لینڈ توں بھیج سکدا کوئی؟ آہ کون دے کے گیا، دسیں؟ ایہہ تے کل بھائی جیہڑا تہانوں دے کے گیا اوہ۔ یار، تے کل آہ تے پہنے آ۔ اوہ یار، ایداں دیاں سی۔ اوہ میں نئیں کھولیاں، میں نئیں کھولیاں یار، مینوں لگیا اوہ ای نئیں، ایداں دیاں نرم نرم سی استاد جی۔ اچھا، ایداں دیاں ای سی۔ ہاں جی۔ ایہہ پتا نئیں کتھوں کڈھ لے آیا ای۔ آہ سکاٹ لینڈ؟ ایہہ میرے کمرے چ وی نئیں، مینوں پتا وی آ پئیاں نیں۔ نئیں، نئیں، استاد جی، کل اوہ بندہ اودھر نئیں آیا سی۔ آہو، جیہدی ہاضری آ۔ ہاضری، اوہ استاد جی، ایہہ تہانوں ٹریک سوٹ پورا اوہ بنا کے دے گیا، میں آپ دیکھیا۔ ایہہ اوتھوں آئی۔ اوہ یار، جان۔ ہیں؟ ایہہ اوتھوں دی۔ اچھا، آہ ہو سکدی اوتھوں، توں آپ مینوں دس نا۔ فرید، آہ فٹنگ نئیں سکاٹ لینڈ والی۔ مینوں نئیں پتا، میں کھولیاں نئیں۔ اوہ ایسے طرح جداں پیک سی نا، عرش ہے، میں لیا کے دو پرفیوم تے چاپر مشین تے آہ دو تن جرسیاں سی، اوہ میں لیا دتیاں۔ ہن اگوں تہاڈے بھاگ لچھی اے وی ایہدے وچوں سونا نکلے، موتی نکلے، چاندی۔ جی، سمجھ آ گئی اے؟ ایہہ جنہے بنائیاں سی نا، اوہنے کھولیاں سی میرے سامنے۔ ہاں جی۔ استاد جی تے کل بھائی دے گیا وا۔ آہو یار، اوہ وی تاں اوہی کہن ڈیا، ساریاں دے سامنے پھڑا کے گیا اوہ۔ اوہنے نئیں، ایہنے نا آپ اوہ سکاٹ لینڈ والیاں دے گھٹ بھر گیا تے ایہنے تہانوں ہارڈویئر والیاں دے دتیاں وا کتوں۔ ہاں وی، اودوں آ گیا واقعی۔ یار استاد جی موبائل تے لگے ہوندے، سمجھ نئیں آندی وی کیہڑے ٹائم نا۔ ہاں، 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 ہاں۔ اوہ فیبرک نئیں سکاٹ لینڈ والا، اوہ تے میں پاؤنا، مینوں پتا کداں دا ہوندا وا۔